وسلم علیہ حبیب اللہ الف کے یاری سبحان اللہ اور یاریاں سب خواریاں نے سبحان اللہ ایک کلمے پاک جیانے ذکر کوئی جدے بچے حقیقتاں ساریاں نے ایک کلمے پاک جیانے ذکر کوئی جدے بچے حقیقتاں ساریاں نے تے غوثی پاک جیانے پیر گئی جنہیں ٹوٹیاں بے سبحان اللہ مصیبتاں پاریاں نے وارث شاہ میاں کر لیا راضی نیتے یگے مصیبتاں پاریاں نے تے گھجرے یسود نو کسے سوال سبحان اللہ حجر یسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اینا ایک آلائے تیرے یتے ایک کیڑے ہوئی تے تو گھر کوئی چومن والا سبحان اللہ تیرے یتے گھر گئی چمن والا تیرا جرے سے بولے جواب دیتا میرے شام سب ساری اے دنیا تا چوم دے مینو چوم گیا کملی والا سبحان اللہ مینو سارے اے دنیا تا چوم دے مینو چوم گیا کملی والا دو میں ساتھ شیطان کی اجازت